او لوگ نے جنہاں نے امیر شریعت عطا اللہ شاہ بخاری نو سنیا نہ بولے او لوگ جنہاں نے امیر شریعت عطا اللہ شاہ بخاری نو سنیا او لوگ جنہاں نے حضرت امیر شریعت دال نال امیر عظیمت نو بھی سنیا او لوگ جنہاں لوگاں نے بڑے بڑے خطبہ نو ویکھیا امام الخطبہ حضرت مولانا محمد ضیاء القاسمی نو سنیا حضرت مولانا ضیاء اللہ شاہ بخاری نو سنیا او لوگ جنہاں نے انہاں حضرات نو سنیا کہندے نے انہاں دی بڑی مٹھی آواز لانے داو دے لیکن ذرا سوچتے صحیح نا اس خطیب دے کے کہنے ہونگے جنہوں آمینہ دا لال کہندے نے جنہوں عبداللہ دا در یتیم کہندے نے جنہوں عائشہ دا سرتاج کہندے نے جنہوں ابو بکر عمر عثمان و علی دا یار کہندے نے جنہوں اس امت دا والی کہندے نے فطرت میں نہ نوری ہے نہ ناری وہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے وہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا ہے آدمی کو نجات آگے آئین لڑائی میں اگر وقت نماز آگے آئین لڑائی میں اگر وقت نماز قبلہ رو ہو کے زمین بوس ہوئی قوم حجاز بندہ و صاحب و محتاج و غنی سب ایک ہوئے بندہ و صاحب و محتاج و غنی سب ایک ہوئے تیری سرکار میں آئے تو سبھی ایک ہوئے کھیتیاں سر سبز ہیں تیری غذا کے واسطے سبحان اللہ دی کوئی پابندی تو نہیں پھر تھوڑا جہا بولو ذرا محبت دے نال بولو ماشاءاللہ مسجد نو اتنا خوبصورت رنگ کر کے تواڈے واسطے انہوں روشن کیتا گیا ہے تے اگر کلی مسجد روشن ہون نہ گل نہیں بندی جدوں تک دل روشن نہ ہو جائے ایک قرآن تواڈے دلاں نو روشن کرنے واسطے پڑھیا جاندا ہے تے پھر محبت نہ آکھو ذرا سبحان اللہ کھیتیاں سب سر سبز ہیں تیری غذا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے بحر و بر شمس و قمر ماشمہ کے واسطے سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے یا رب صلی وسلم دائماً ابدا علی حبیبک خیر الخلق کلہم باواز بلند درود پاک پڑھ لو اچھی پڑھو ذرا بلند آواز نال اے جڑے ساڑے وڈے بھرا نے نا وہ بڑا اچھی درود پڑھ دے تسی بھی ذرا اچھی پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میرے انتہائی واجب الاحترام مرکزی جامع مسجد جڑاں والا دے اندر خالصتاً
دینی اصلاحی نسبت دے نال رب دے دربار دے اندر حاضری اہل ایمان دی نجات دا ذریعہ ہوندی ہے۔ جدو ایمان والا اللہ رب العزت دے دربار دے اندر آندے اس وقت ہر چیز نو چھڑ کے آندے اور پھر خالصتاً جمعۃ المبارک دے دن جدو ایمان والے دی حاضری ہوندی ہے تے ادو مقصد کی ہوندہ ہے کہ میرا رب راضی ہو جائے۔ جڑے چاندے نے اونچی کو سبحان اللہ، محبت نہ لاکھو ذرا، تھوڑے تھوڑے قریب ہو جاؤ، پچھلے بندے آنگے بہ جانگے، تسی تھوڑا جا آگے آ جاؤ، ماشاءاللہ محبت دے نال اللہ دے دربار چ پیار نال محبت نال اخلاق نال مسکرا کے بیٹھیا کرو، انشاءاللہ قیامت دے دن انہاں صفاں چ بیٹھنا میری تے تیری نجات دا ذریعہ بن جائے گا۔ جمعہ دا دن آج دا میرا موضوع بھی جمعۃ المبارک دی عظمت اور مقام تے ہے۔ میں چاہنا اسے مل کے ذرا قرآن چو غور و فکر کریے کہ رب العالمین نے اے دن ایمان آلیانو عطا کیوں فرمایا ہے۔ سوچنا چاہیے تھا کہ نہیں؟ بولو۔ اللہ نے کائنات نو بنایا، میرے محبوب علیہ السلام نے فرمایا رب العالمین نے ساری کائنات نو بنایا، جس دن ایک کائنات مکمل ہوئی او جمعہ دا دن سی۔ رب نے جس دن حضرت آدم علیہ السلام نو وجود بخشیا او بھی جمعہ دا دن سی۔ جس دن قیامت قائم ہوئے گی او بھی جمعہ دا دن ہوئے گا۔ کڈا خوش قسمت ایمان والا ہے کہ جمعہ پڑھن آیا ہوئے گا، ادھروں قیامت قائم ہو جائے گی۔ اللہ فرمان گے فرشتیوں ویکھو کیڑا کیڑا بندہ جامعہ مسجد چ بیٹھا ہے، آج میں رب اے دے کولوں حساب کتاب نہیں کرنا، میں رب اے دے واسطے ڈائریکٹ ہی جنت دا فیصلہ کر دینا ہے۔ خوش نہیں ہوئے تسی جنت دے نا تو اچھی کو ذرا۔ میں کہ الہ العالمین جڑا والے دے مسلمان تیری بارگاہ دے اندر دستے دراز کر کے سوال پہ کر دینے، مولا کریم ذرا سانو پتہ چلنا چاہیے دے جمعہ دی اہمیت کی ہے۔ اللہ فرماتے نے ذرا میرے قرآن دے کولوں پوچھنا شروع کر دینا۔ یا اللہ تیرا قرآن کی اعلان فرما دے، اللہ دا قرآن میں نہیں کہندا سجنا مینوں کسے اور نو پوچھن دی لوڑ کوئی نہیں۔ اللہ فرماندے نے میرے قرآن تو پوچھنا، اللہ دا قرآن ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنو، اے او لوگ جڑے ایمان لے کے آئے، اے او لوگ جنہاں نے کلمہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ، اے میرے محبوب جنہاں نے اقرار کر لیا ربا تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں، یا اللہ تیرے تو علاوہ حاجت روا کوئی نہیں، ربا تیرے تو علاوہ مختار کل کوئی نہیں، یا اللہ تیرے تو علاوہ مینوں تیاں تے پتر دین والا اور کوئی نہیں۔ اللہ فرماندے نے جنہیں اے اقرار کیتا ہے نا، جنہیں مینوں مشکل کشا منے ہیں، جنہیں مینوں حاجت روا منے ہیں، جنہیں مینوں مختار کل منے ہیں، ہن میں او دے نال ایک گل کرنی چاہنا۔ یا اللہ کیسی گل ہے؟ اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنو، اے ایمان والے ہو آ جاؤ نا ذرا، مولا کریم تیرا حکم کیے۔ اللہ فرماندے نے اذا
اذا نودی للصلاۃ مؤذن کھڑا ہو کے جدوں 12:30 بجے اذان کہندا ہے اور کہندا ہے آ جاؤ نا ذرا اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ آ جاؤ نماز والا آ جاؤ نا حی علی الفلاح آ جاؤ کامیابی لین واسطے آ جاؤ نا میں کہ یا اللہ حلے صرف مؤذن نے کوئی جملہ کیا ہے آ جاؤ کامیابی سمیٹن واسطے آ جاؤ مولا کریم کامیابی ملے گی یا نہیں ملے گی اللہ فرماتے نے میرے قرآن نو ویکھنا ذرا میں تے واضح طور تے دسنا چاہنا اذا نودی للصلاۃ اے میرے بندے جدو تینوں نماز واسطے بلایا جائے عام نماز واسطے نہیں ایسی نماز واسطے جنوں جمعے دی نماز کہندے نے می یوم الجمعۃ فسعوا الی ذکر اللہ اللہ فرماتے ہیں جدو مؤذن اذان کہہ دے پھر تو اس طرح کرنا ذرا میرا رب یہ بھی کہہ سکتا سی تو چلنا شروع کر دے میرا رب یہ بھی کہہ سکتا سی تو کاروبار چھڑ کے ٹر پینا میرا رب یہ بھی کہہ سکتا سی اے میرے بندے ہن مؤذن نے اذان کہہ دیتی ہے ہن تو آہستہ آہستہ قدمہ دے نال آ جانا اللہ فرماتے نے نہیں مؤذن دی آواز سنیے دکانہ بند کر دینا مؤذن دی آواز سنیے کاروبار بند کر دینا مؤذن دی آواز سنیے اپنا کھیل کود بند کر دینا مؤذن دی آواز سنیے اپنا ہر چیز چھڑ کے یا اللہ کے کرا فرمایا میرے ذکر وال دوڑنا شروع کر دینا اے میرے بندے جدو تو اذان سن لئی آواز مؤذن دی سن لئی تے رب نے فیصلہ کر دیتا فسعوا الی ذکر اللہ اللہ دے ذکر وال دوڑنا شروع کر دے اے تسی مسجد چاہندے ہو مسجد چاہ کے کی کر دے ہو اللہ دا ذکر کی کر دے ہو نماز کیے اللہ دا ذکر بولو نماز کیے قرآن دی تلاوت کیے رب دے دربار چانا کیے اللہ دا ذکر اللہ فرماندے نے وَذَرُ الْبَيْعَ خرید و فروخت چھڑ دے دکان بند کر دے ربا میں دکان بند کر دواں گا مینوں گھاٹا پہ جائے گا میں دکان بند کر دواں گا میرا کاروبار ختم ہو جائے گا الہ العالمین میں دکان بند کر دواں گا گاہک نہیں آن گے میں کھاواں گا کتھے اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے ذالکم خیر لکم اے میرے بندے میں رب تینوں کہنا اے تیرے واسطے بڑی بہتری دی چیز ہے ذالکم خیر لکم آج دنیا دے اندر تینوں کاروباری کہے اے میں تینوں مشورہ دینا تیرے واسطے بڑا چنگا ہے آج تینوں دکاندار کہے اے تینوں مشورہ دینا تیرے واسطے بڑا اچھا ہے آج تینوں تیرا یار دوست کہے اے میں تینوں مشورہ دینا تیرے واسطے بڑا اچھا ہے او سجنا اے دوست نہیں کہہ رہا اے یار نہیں کہہ رہا اے کاروباری نہیں کہہ رہا اے بزنس مین نہیں کہہ رہا اے تیرا میرا مالک کہہ رہا ہے اللہ فرماتے ہیں ذالکم خیر لکم میں رب تینوں گارنٹی دینی چاہنا اے میرے بندے دکان بند کرنا تیرا کام میں کامیابی دینا میرا کام میں دکان بند کرنا تیرا کام میں تیرے واسطے بہتری دے فیصلے کرنا میرا کام میں ذالکم خیر لکم ان کنتم تعلمون اے میرے بندے شاید تینوں میری گل سمجھ دے اندر آ جائے شاید تینوں پتہ چل جائے میں رب تینوں کہنا کی جانا الہ العالمین دا فیصلہ آ گیا آ جاؤ نظرہ آج سارے اسی جمعہ پڑھنا واسطے ٹور پہ میرے پاک پیغمبر دا فرمان آ گیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو تسی جمعہ پڑھنا واسطے اپنے کرو مسجد دی طرف ٹور دے ہو پہلا قدم جس وقت تو رکھ دا اللہ تینوں پہلے قدم تے نیکی عطا فرما دیں دے نے
मेरा रब तेरे गुनाह माफ कर देंदा है, मेरा रब तेरे दर्जे बुलंद कर देंदा है। ओ सजना हले तो मस्जिद दी तरफ टुरे आए हैं, जिस मकाम तो टुर के मस्जिद दी तरफ आ रहे हैं। आका फरमाते ने कल क़यामत दा दिन होएगा, माशर दा मैदान होएगा, रब दी अदालत होएगी। और जड़ा वाले दे गलियां दे तिनके भी तेरे हक दे अंदर गवाहियां देंदे नजर आएंगे। तिनका खड़ा हो के कहेगा या अल्लाह मेरे सीने ते कदम रख के मस्जिद मरकजी मस्जिद दी तरफ गया से, या अल्लाह मेरे सीने ते कदम रख के ए जुमा पढ़ने वास्ते गया से, रब्बा मेरे सीने ते कदम रख के ए नमाज पढ़ने वास्ते गया से। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हुण तो जुमा पढ़ने वास्ते मस्जिद दी तरफ जा रहे हैं। ऐ मेरे उम्मती अल्लाह दे दरबार दे अंदर तू हाजिर हो गया। जुमे दे दिन सब तो पहले मस्जिद के अंदर तू ही आया। इमाम जिस वक्त मुअज्जिन ने दरवाजा खोलिया तो दरवाजा क्रॉस कर रहे हैं। जब दरवाजा क्रॉस कर दा मिलेगा कि मेरे महबूब अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा सब तो पहले मस्जिद के अंदर आएगा मैं आखिरी नबी ऐलान करन लगा। सोनिया की ऐलान है? आका फरमाते ने मैं आखिरी पैगंबर आज एक खुशखबरी देन लगा। सोनिया कैसे खुशखबरी? आका फरमाते ने जेड़ा सब तो पहले मस्जिद दे अंदर कदम रखेगा मेरा रब ओनू एक ऊंट अपने रास्ते च कुर्बान करन दा सवाब अता फरमा देंगे। आज दे दौर दे अंदर ऊंट अल्लाह दे रास्ते च कुर्बान करना औखा काम में मुश्किल मामला है। क्यों? ऊंट सस्ता नहीं आंदा, लेकिन मेरा रब कहंदा है पहला मस्जिद चाह ना बोले हो, पहला मस्जिद चाह, पहला मेरे दरबार चाह। या अल्लाह एक ऐसा दरबार, अल्लाह फरमाते ने दुनिया दे दरबार कोई जान वास्ते ट्रेन दा इस्तेमाल कर दे, कोई जान वास्ते जहाज दा इस्तेमाल कर दे, कोई जान वास्ते कार दा इस्तेमाल कर दे, कोई जान वास्ते कोच दा इस्तेमाल कर दे, कोई जान वास्ते मेरा बंदा दुनिया दे अंदर मोटरसाइकिल ते साइकिल दा इस्तेमाल कर दे। मैं कहना है मेरे बंदे तेनू गड्डी ते बैठन दी लोड़ नहीं, तेनू मोटरसाइकिल ते बैठन दी जरूरत नहीं, तू इन्हां कदमां नाल चल के मेरे दरबार च आ जा। रब्बा कैसा दरबार? फरमाया ओ दरबार जिन्हों रब दा घर कहंदे ने, ओ दरबार जिन्हों अल्लाह दा घर कहंदे ने। इस घर दे अंदर पहला कदम रखन दी तेरी लोड़ है। ऐ मेरे बंदे मैं तेनू ऊंट दा सवाब अता कर दवांगा। कितना बड़ा मकाम। और फरमाया जेड़ा बंदा दूसरे नंबर ते आएगा ओनू एक गाय अल्लाह दे रास्ते च ज़िबा करन दा सवाब मिलेगा। जेड़ा तीसरे नंबर ते आएगा ओनू एक बकरी ज़िबा करन दा सवाब मिलेगा। जेड़ा चौथे नंबर ते आएगा ओनू एक मुर्गी ज़िबा करन दा सवाब मिलेगा। जेड़ा पंजवें नंबर ते आएगा ओनू एक आंडा अल्लाह दे रास्ते च देण दा सवाब मेरा रब अता करेगा। जेड़ा फिर बाद दे अंदर आएगा ओदे दो फर्ज ते अदा हो जाएंगे, लेकिन मेरे नबी दी इस खुशखबरी तो महरूम रह जाएगा। इस वास्ते असी कोशिश करिए कि या अल्लाह सानू ऊंट दा सवाब लैण दी तौफीक अता फरमा। करोगे कोशिश? असी सारे माशाअल्लाह कदी कदी आंडे वाले ही बन जाने हैं। कह दो सुबहान अल्लाह। वो आंडा भी हुण ते अल्लाह खैर करे 50 रुपए दा हो जाना। कहो सुबहान अल्लाह। हैं मेरे मुअज़्ज़ज़ सामीन, मेरे महबूब फरमांदे ने आ जाओ अल्लाह दे दरबार च आ जाओ, जुमा पढ़ने वास्ते आ जाओ। आका ये जुमा है कि मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हजरत जिब्राईल अलैहिस्सलाम मेरी बारगाह अक़दस दे अंदर आए और एक सफेद आईने दी तरह मेरी बारगाह चा के पेश कीता। मैं क्या जिब्रील है कि ये अर्ज कीती सोनिया ए जुमे दा दिन है, यो जुमा जेदे अंदर ईमान आले रब दी बारगाह च जमा होणगे और जमा होके कहणगे मौला साडा तेरे तो इलावा सुनन वाला कोई नहीं,
سارے جمع ہوندے نے جمعہ دا معنی کی ہے جمع ہونا اجتماع کرنا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم میرے آقا جس وقت مدینہ الرسول دی طرف داخلہ فرماندے نے آقا علیہ السلام سب تو پہلے مسجد اقصی دے اندر تشریف لے آئے میرے نبی نے مسجد اقصی دی سب تو پہلے بنیاد مدینہ منورہ دے اندر رکھی پھر میرے پیغمبر 14 دن مسجد اقصی دے اندر تشریف فرما رہے پھر میرے آقا اگے بڑھ دینے حضور علیہ السلام نے ایک مقام تے جمعہ دا دن آ گیا آقا علیہ السلام نے سب تو پہلے نماز جمعہ مدینے دے اندر ادا فرمائے اور اسے مقام تے آج بھی مسجد جمعہ قائم ہے خالق کائنات تو انہوں اپنے پیغمبر دے شہر مدینہ لے جائے اس مقام تے جاؤ گے سجنا او مدینہ جڑا رحمتاں دا خزینہ ہے او مدینہ جڑا برکتاں دا خزینہ ہے او مدینہ جڑا دکھی دلاں دی دوا بن کے آیا ہے او مدینہ جے دے اندر جدوں ایمان والا جاندا ہے رب او دے دل نو سکون عطا فرما دیندا ہے اس واسطے میرے معزز سامعین اس واسطے کوئی شاعر تڑپ کے کہندا ہے شہر شہروں میں نہیں کوئی مدینے جیسا شہر شہروں میں نہیں کوئی مدینے جیسا امن میں نوح نبی کے سفینے جیسا ساری دنیا کو انگوٹھی کا جو ہلکا سمجھے اس میں ہے نام محمد کا نگینے جیسا اس واسطے میرے معزز سامعین اللہ تو انہوں مدینے لے جائے اس پیغمبر دے نگری دے اندر لے جائے اس نبی دے شہر دے اندر لے جائے اوتے تینوں مسجد جمعہ نظر آئے گی جتھے میرے مصطفیٰ نے پہلی نماز جمعہ ادا فرمائے آقا فرمان دینے ہیں میرے صحابہ اے دن بڑی عظمت والا ہے رب العالمین نے کائنات نو بنایا جمعہ دے دن اللہ اس کائنات نو ختم کرے گا تے جمعہ دے دن اس واسطے فرمایا جمعہ دا دن آ جائے خرید و فروخت چھڑ کے مسجد دی طرف آ جایا کرو سونیا جمعہ پڑے گا ملے گا کہ فرمایا اے دے اندر ایک کڑی ایسے آندی ہے ایمان والا جو دعا کر دائے اللہ انہوں اپنی بارگاہ چ قبول فرما لیندے نے جو منگے حضرت مولانا طارق جمیل صاحب دامت برکاتہم العالیہ اللہ انہاں دی زندگی دے اندر عمر چلہ برکتاں پیدا فرمائے کہہ دیو آمین او کسے نو دعا دے دیا کرو ہو سکتا ہے کل نو تو انو بھی دعا دی ضرورت پہ جائے کیوں بھی پیسہ کے دیئے او بولو حضرت فرمان دے نے میں کالج پڑھتا سی یونیورسٹی پڑھتا سی میرا ایک امتحان سی تے میں مولویاں کو سنیا کہ جمعہ والے دن دعا قبول ہوندی ہے تے کہندے میں جمعہ پڑھن چلا گیا تے میں جمعہ دے وقت دعا منگی تے میں جیڑی دعا منگی اپنے امتحان واسطے میں جدو واپس آیا صبح میرا امتحان سی سمجھ لو او جیڑی کڑی سی نا او مینوں مل گئی میں جیڑی دعا منگی اللہ نے او قبول فرما لی حضرت فرمان دے نے میں ادو مولوی نہیں سی میں یونیورسٹی پڑھتا سی لیکن میں دنیا دار سی لیکن میرا ایمان بن گیا سی مولوی دی گل سن کے کہ جمعہ دے ٹائم جمعہ دے دن ایک کڑی انج دی ہوندی ہے جدوں دعاواں قبول ہوندیاں نے اسی مولویاں دیاں من دے نہیں جے منن لگ دو خدا دی قسم اللہ ساریاں دعاواں قبول فرما لے اس واسطے میرے آقا فرمان دینے آجا جمعہ دے دن مانگ آقا ملے گا کہ فرمایا جو منگیں گا اللہ اوہی عطا فرما دے گا اور فرمایا جو میں دے دین اللہ دی بارگاہ چ منگنا شروع کر دینا جو مجلس اپنا کاروبار بند کر کے مسجد والا جا رب دے دربار دے اندر آ کے بیٹھ جا مولوی صاحب دی گفتگو سننے شروع کر دے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اگر تیرے دل نو ایک بھی گل لگ گئی میرے پیغمبر دا ایک فرمان بھی تینوں سمجھ آ گیا اللہ دے قرآن دی ایک گل بھی تینوں سمجھ آ گئی اللہ فرمان دے نے تیری کامیاب
حبیب تیرا مقدر بن جائے گی۔ آ سجنا میرے محبوب علیہ السلام نو ویکھ لانا ذرا، آج میرے پاک پیغمبر مسجد نبوی دے اندر تشریف فرمانے، ممبر رسول تے میرے آقا بیٹھے نے، میرے مصطفیٰ جمعہ دا خطبہ دے رہے نے۔ آج تسی بڑے بڑے خطیبانوں سن دے ہو، او لوگ نے جنہاں نے امیر شریعت عطا اللہ شاہ بخاری نو سنیا، نہ بولے او لوگ جنہاں نے امیر شریعت عطا اللہ شاہ بخاری نو سنیا، او لوگ جنہاں نے حضرت امیر شریعت دالنال امیر عظیمت نو بھی سنیا، او لوگ جنہاں لوگاں نے بڑے بڑے خطبہ نو ویکھیا، امام الخطبہ حضرت مولانا محمد ضیاء القاسمی نو سنیا، حضرت مولانا ضیاء اللہ شاہ بخاری نو سنیا، او لوگ جنہاں نے انہاں حضرات نو سنیا، کہندے نے انہاں دی بڑی مٹھی آواز لانے داو دے، لیکن ذرا سوچتے صحیح نا اس خطیب دے کے کہنے ہونگے جنہوں آمینہ دا لال کہندے نے، جنہوں عبداللہ دا در یتیم کہندے نے، جنہوں عائشہ دا سرتاج کہندے نے، جنہوں ابو بکر عمر عثمان و علی دا یار کہندے نے، جنہوں اس امت دا والے کہندے نے۔ ان تو سے کہا گئے امت دا والے کے میں کل قیامت دے دن جدو ماں کام نہیں آئے گے، اللہ دا قرآن ہے، اللہ فرماتے ہیں یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی، او سجنا نہ ماں کام آئے گے، نہ باپ کام آئے گا، نہ یار تے دوست کام آئیں گے، نہ برادری کام آئے گے، نہ کنبات قبیلہ کام آئے گا، اس دن ایک کوئی کام آئے گا جنہوں کالے کملے والا کہندے نے، جنہوں عائشہ دا دلہا کہندے نے، جنہوں اماں خدیجہ دا سرتاج کہندے نے، جنہوں حسن و حسین دا نانا کہندے نے۔ میرے معزز سامین اس دن صرف او ذات کام آئے گے، اس پیغمبر نو ویکھنا ذرا، آج میرا نبی خطیب بن کے مسجد نبوی دے ممبر تے تشریف فرمانے، آقا فرما دینے اے میرے یارو، آج میں محمد توانو خوشخبری دینا جانا۔ آقا کیسے خوشخبری؟ فرمایا جیڑا جمعہ پڑھنے واسطے آئے گا مسجد دے اندر آ جائے گا، اللہ رب العزت نے فیصلہ کر دیتا ہے ذالکم خیر لکم، اے میرے بندے میرے دربار جانا تیرا کام میں رب خیر تیرے مقدرہ جپا دواں گا، میں رب تیرے مقدر دے اندر میں تیرے نصیبے نو کھول دواں گا، میں تیری بار تینو ایسا نوازاں گا دنیا دے اندر تینو کسے اور کولو منگن دی ضرورت نہیں پے گی۔ اللہ فرمان دینے میرے دربار چو آ کے مانگنا ذرا، میں کیا مولا کریم جو میں جمعہ پڑھنے واسطے تیرے ایمان والے بندے آ گئے نے، انہاں نے منگنا کے سنداز نال، اللہ فرمان دینے میں رب کہنا تینو منگن دی لوڑ نہیں، میرے دربار چ آنا تیرا کام میں او آن جیڑا دلان دے پیتاں نو جانن والا وا۔ دلان دے پیتاں نو جانن والا کون ہے؟ اچھی بولو، دلان دیاں جانن والا کون ہے؟ تیرے میرے راز نو جانن والا کون ہے؟ کون ذات جڑی ہر ایک دی ہر جگہ تے بغیر آکھن تو سن دیئے، انہوں کی کہندے نے؟ اللہ کی کہندے نے؟ اللہ۔ سجنا اللہ کہن دی عادت بنا، رب رب آکھن دی عادت بنا، تینوں میرا رب کائنات تو بے نیاز کر دے گا کوئی انشاءاللہ۔ اس واسطے آقا فرماندے نے اے میرے صحابہ تو انو مبارک ہوئے۔ آقا کیسے مبارک؟ فرمایا جیڑا بندہ جمعے والے دن جمعہ پڑھنے واسطے آئے گا انہوں منگن دی لوڑ نہیں، رب بغیر منگن تو عطا کرے گا۔ کرے گا یا نہیں کرے گا؟ کوئی انشاءاللہ بولو انشاءاللہ۔ اس واسطے میرے محبوب علیہ السلام نے فرمایا میرے صحابہ آ جاؤ جمعہ دے دن کاروبار چھڑ دیو، کام کاج چھڑ دیو،
کھیتی باڑی چھڑ دیو، اپنے گھر نو چھڑ دیو۔ آقا گھر چھڑ دئیے، سونیا کاروبار چھڑ دئیے، آقا دکان چھڑ دئیے۔ فرمایا میں کہاں او دے چ بھی شک کوئی نہیں، لیکن اے تے محمد دا مالک کہہ رہے ہے ذالکم خیر لکم۔ اللہ فرماتے نے میں رب کہنا تیرے واسطے بہتر ہے۔ وہ جدو رب کہہ دے پھر کوئی شک رہندی؟ یہ تے بڑی پکی گل ہے، اللہ دا قرآن ہے سجنا، ایو رب دا قرآن ہے جے دے زبر چ بھی شک نہیں، بولو جے دی زیر چ بھی شک نہیں، جے دی پیش چ بھی شک نہیں، جے دی الف چ بھی شک نہیں، جے دی بے چ بھی شک نہیں۔ اللہ فرماتے نے آجا میرے دربار دے اندر جمعہ پڑھ۔ آقا علیہ السلام نے فرمایا جدو ایمان والا بندہ جمعہ پڑھ کے دعا مانگدا ہے نا، ربا میرا تیرے تو علاوہ کوئی نہیں، اللہ فرشتیاں نو کہندے نے او فرشتیو ویکھو جڑاں والا دی مرکزی مسجد دے اندر سارا شہر امڑ آیا ہے اور آ کے میرے دربار چ ہاتھ چوک کے کھڑے نے۔ فرشتے عرض کر دے نے یا اللہ منگ دے کی نے؟ اللہ فرما دے نے ویکھو اے او بندے نے جنہاں دے بارے تسا آکھیا سی ربا اے دنیا چ جا کے فساد کرن گے، اے دنگا کرن گے، یا اللہ قتل و غارت کرن گے۔ اللہ فرما دے نے ویکھ اے ہزاراں دا مجمع مسجد دے اندر بیٹھ کے مینوں کہندا ہے ربا تیرے تو علاوہ ساڈا کوئی نہیں۔ اچھا الہ العالمین ہونے کہنا کی چاندے نے؟ اللہ فرماتے نے فرشتیو جامعہ مسجد دے اندر چلے جاؤ نا، پوری مسجد نو کھیرے دے اندر لے لو، یا اللہ کی کریے؟ اللہ فرماتے نے کلے کلے دے قریب جا کے بیٹھ جاؤ نا، ذرا سنو تے صحیح کہہ کی رہے نے؟ فرشتے کہندے نے یا اللہ تے بڑی عجیب گل کہہ رہے نے۔ اللہ فرماتے نے کیسے گل؟ عرض کر دے نے الہ العالمین اے کہندے نے ربا تو ساڈے گناہاں نو معاف کر دینا۔ اللہ فرماتے نے اچھا فرشتیو اے میرے کولوں گناہاں دی معافی مانگ دینے؟ ہاں ہاں مولا کریم میں معافی مانگ دینے۔ اللہ فرماتے نے ہن پھر میں کی کراں؟ توجہ کرنا ذرا، او مالک جیڑا دلاں دے پیتاں نو جاندا ہے، لیکن فرشتیاں نو کہندا ہے ویکھو میرا بندہ کہہ کے رہا ہے، اے دی زبان چو جملے کی نکل رہے نے، اے دے باوجود فرشتے عرض کر دینے یا اللہ اے معافی مانگ دینے۔ اللہ رب العزت فرماتے نے فرشتیوں دسو معاف کراں یا نہ کراں؟ فرشتے عرض کر دینے یا اللہ ہاں ہاں حق بن دائے نو معاف کر دینا۔ اللہ فرماتے نے کیوں معاف کراں؟ ربا اے دکان بند کر کے آ گیا ہے، یا اللہ اے کارخانے نو تالے لاگے آ گیا ہے، ربا اے گھر نو کنڈے لاگے آ گیا ہے، یا اللہ اے سارا کچھ چھڑ چھوڑ کے ربا تیرے دربار جا کے بیٹھ گیا ہے۔ اللہ فرماتے نے او فرشتیو گواہ رہو، اے جیڑے بندے میرے دربار چ جمعہ پڑھنا آئے بیٹھے نے میں رب انہاں نو معاف کر چھڑیا ہے۔ میرا معزز سامعین یہ کوئی چھوٹی جی گل ہے؟ اسی کیوں کہنے ہیں آیا کرو جمعہ پڑھن؟ اسی کیوں کہنے ہیں ٹائم نہ لایا کرو؟ یہ دا مقصد کی ہے؟ اسی چاہنے ہیں سجنوں تسی بھی او میرے مصطفیٰ دے جملیاں دے مستحق بن جاؤ جیڑا میرے پیغمبر نے ابو بکر دے سامنے بہ کے آکھے نے۔ آکھن والی ذات امام الانبیاء دی ہوئے اور سنن علی ذات امام صحابہ دے اندروں امام الصحابہ ہوئے، سنن علا او ہوئے جنہوں ساری کائنات دا نبی تو بعد سب تو سچا کہندے نے۔ اس واسطے پھر او دیتے عمل کرنا چاہیے دا یا نہیں چاہیے دا؟ بولو ارادہ کر دے ہو جمعہ ٹائم نہ پڑھنا ہوگے؟ تسی کہو کہ موئی صاحب نے بڑی غلط جگہ سامنے لے آکے کھڑا کیتا ہے، کہہ دے سبحان اللہ۔ پریشان نہیں ہونا، اس واسطے میں نہیں کہنا ووٹ دو سانو، میں نہیں کہنا نوٹ دو سانو، میں کہنا سجنا اپنی جنت بنا۔ قیامت دے دن میرے محبوب علیہ السلام نے فرمایا ایک بندہ ایک نیکی لبن واسطے ٹرے گا انہوں کوئی ایک نیکی دین والا نہیں ہوئے گا۔
تے آج سیزن لگے ہوئے اللہ فرماندے نے آ جا میرے دربار چا جا یا اللہ ملے گا کی فرمایا جمعے دے دن میں رب 60,000 لوگاں نو جہنم چو کڈ کے جنت دا مالک بنا دینا اے ایویں تسی کہندے ہو جمعے دا دن کوئی عام دن ہے اج اسی جیڑا بھی کام میں جمعے تے رکھ دینے او اسی ویلے ہونے نہ میرے بھائی انج نہ آکھیا کر خدا دی قسم اس دن نو قیمتی بنان دی کوشش کر اے او دن ہے جس دن میرے محبوب علیہ السلام نے فرمایا سارے کام چھڑ کے نویں کپڑے پایا کر یا اپنا او سوٹ جیڑا سب تو چنگا ہے انہوں تو کے استری کر کے پہن کے خوشبو بھی لایا کر صاف ٹوپی بھی لے لیا کر اور پھر تو مسجد وال ٹر تاکہ فرشتیاں نو پتا چلے اے بندہ ایویں نہیں آ رہا پورے پار نہ لا رہا ہے اچھی کہہ ذرا ان تو سے کہو گے حضرت صاحب پارنا کیوں آنا ہے سجنا پارنا کیوں نہیں آنا تو واپس ٹرنا ہے فرشتیاں نے کہنا ہے او جنتی جا رہا ہے نہ بولے ہو جنت مل جائے گی انشاءاللہ اچھی کو ذرا اس واسطے میرے معزز سامعین میرے محبوب علیہ السلام نے فرمایا اللہ دا قرآن آ گیا اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تم تعلمون الہ العالمین جمعہ پڑھ لے آئے ربا ہون کی کریے اللہ فرماندے نے جدو تسے جمعہ مکمل کر لو فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ جمعہ مکمل ہو گیا جامعہ مسجد دے اندر نماز جمعہ ہو گئی ہے یا اللہ دو رکھتاں پڑھ رہے نے الہ العالمین ظہر دیا تے 4 رکھتاں نے اے دو کیوں پڑھ رہے نے اللہ فرماندے نے اے 2 خطبے میں دے چھڑے نے میں کیا اے میرے محبوب دے امتیو آج دے دن 2 رکعتاں پڑھ 2 خطبے پڑھ میں تینوں اے دیتے ہی اجر عظیم عطا کر دوانگا حالانکہ فرض سے کمی نہیں ہوندی ویک میرے رب نو لوگ کہندے نے جمعہ کوئی گل نہیں نہ بھی پڑھیا حضور علیہ السلام نے فرمایا جینے جان بوجھ کے جمعہ چھڑیا آقا علیہ السلام نے فرمایا 2 جمعے جینے جان بوجھ کے چھڑے وہ کفر دی دہلیز کراس کر گیا 2 جمعے اس واسطے اسی کہنے ہیں جمعہ نہ چھڑیا کر کیوں اے رب نو بھی محبوب ہے مصطفیٰ نو بھی محبوب ہے اللہ رب العزت فرمان دینے یا اللہ دکان بند کر کے آ گیا کاروبار بند کر کے آ گیا میں اپنے کارخانے نو تالا لا کے آ گیا اللہ فرمان دینے کوئی گل نہیں ہن جمعہ پڑھ لے آئے تے ہن انج کر جمعہ پڑھ کے جا کے دکان کھول لا کیوں بھئی ادھا ہی ہوندہ ہے بولو جا کے کارخانہ کھول لا جا کے اپنا کام شروع کر دے الہ العالمین کیوں شروع کراں فرمایا ہون تو اس طرح کر فانتشروا فی الارض میرے زمین تے پھیل جا یا اللہ کی کراں وابتغوا من فضل اللہ جمعہ پڑھ کے دعا منگی ربا میں نو رزق دے اللہ فرماندے نے جا ہون میں تیرے بارے فیصلہ کر دیتا ہے لبنا تیرا کام میں عطا کرنا میرا کام میں وابتغوا من فضل اللہ رزق کینو کہندے نے اللہ دا فضل ہوندا ہے مال کینو کہندے نے رب دا فضل ہوندا ہے جیڑا کوئی کوٹھی والا ہے بنگلے والا ہے تسی ملدے ہو پوچھدے ہو جناب چوری صاحب کی حال ہے کہندا اللہ دا فضل ہے او دے کو مال ہے تے کیدا فضل ہے او دے کو دولت ہے تے کیدا فضل ہے او دے کو گڈیاں نے تے کیدا فضل ہے او دے کو اگر بیوی ہے تے کیدا فضل ہے اللہ فرماتے ہیں وابتغوا من فضل اللہ اے میرے بندے جا میرا فضل تلاش کر الہ العالمین کیوں تلاش کراں فرمایا ہن میں رب نے تینوں کیا ہے اے میرے بندے ہن تو وذکر اللہ کثیر اللہ لکم تفلحون ہن تم میرا فضل بھی تلاش کر نال نال مینوں یاد بھی رکھیا کر
یعنی دکان تے بیٹھا ہے نال اللہ دا ذکر کر، دکان تے بیٹھا ہے نال رب دی بارگاہ دے اندر اللہ کولو ڈر، دکان تے بیٹھا ہے نال استغفار کر، دکان تے بیٹھا ہے نال مینو یاد کر، یا اللہ کی ملے گا؟ فرمایا ہن تو او کام جیڑا میں تیرے ذمہ لایا ہے، جیڑا میرے مصطفیٰ نے تیرے ذمہ لایا ہے، او تو کر بیٹھا۔ ہن میرے بندے مینو تیرے تے کوئی شکوہ نہیں، ہن میرے کولو منگنا تیرا کام میں، بغیر کسی گل تو عطا کرنا تیرے رب دا کام میں۔ اس واسطے میرے معزز سامعین، اسی جمعہ پڑھنے واسطے جدو مسجد چاہ جائیے پھر سکون نہ بیٹھیے، ہر چیز ذہن چو کٹ کے اسی صرف اللہ دی رضا نو سامنے رکھیے۔ مولا تو میرے تے راضی ہو جا، یا اللہ میں تیری بارگاہ چایا بیٹھا، مولا تیرے دربار چایا بیٹھا۔ اللہ فرماندے نے اس مقام تے تو جو منگنا ہے مانگ، میں رب تینوں نقدو نقدی عطا کرانگا۔ اس واسطے میرے معزز سامعین، آج تینوں میں ایہی دعوت فکر دینی جانا، جو میدہ دینا جائے ہر چیز نو چھڑ دے، کاروبار چھڑ دے، اپنی دکان چھڑ دے، اپنی فیکٹری تے کارخانہ چھڑ دے، اللہ دے دربار والا جا، اللہ دے بارگاہ دے اندر آ جا، مسجد دے اندر آ جا، اس مقام تے آ کے اللہ دا ذکر کر، رب نو یاد کر۔ اللہ فرماتے نے اے میرے بندے، جدو تو کٹھیاں ہو کے میں نو یاد کریں گا، جدو تسے کٹھے ہو کے میری بارگاہ دے اندر دست دراز کرو گے، میں فرشتیاں تے فخر کرانگا۔ اے میرے فرشتے ہو، اے ویکھو نظرہ کنے لوگ جمع ہو کے مینو پہ منا رہے نے، کنے لوگ جمع ہو کے میرے سامنے عرض کر رہے نے، اتنے لوگ جمع ہو کے میری بارگاہ چ درخواست کر رہے نے، اور ایک کوئی گل کہندے نے، ربا ساڈیاں تیرے تو علاوہ سنن والا کوئی نہیں، ربا ساڈیاں تیرے تو علاوہ مراداں نو پورا کرن والا کوئی نہیں، ربا سانو تیرے تو علاوہ تیاں تے پتر دین والا کوئی نہیں، یا اللہ ساڈے کاروبار دے اندر تیرے تو علاوہ برکتاں پان والا کوئی نہیں۔ اللہ فرماندے نے جدو اتنے لوگ جمع ہو کے مسجد دے اندر میری بارگاہ چ درخواست کر دینے، پھر میں اونا دے اندروں کسے بھی نیک بندے وال ویکھدا، کسے بھی سفید ریش وال ویکھدا، کسے بھی نوجوان بچے وال ویکھدا، کسے بھی معصوم بچے وال ویکھدا جنہیں گناہ نہیں کیتا، کسے بزرگ وال ویکھدا جڑا سفید ریش ہوئے، کسے نوجوان وال ویکھدا جڑا جوانی دے اندر میرے دربار چایا ہوئے۔ الہ العالمین پھر کردہ کیا، اللہ فرماتے نے میں ایک معصوم بچے دی سن کے سارے مجمع دے گناہ معاف کر دینا، میں ایک نوجوان دی سن کے سارے مجمع دے گناہ معاف کر دینا، میں ایک سفید ریش دے سن کے سارے مجمع دے گناہ معاف کر دینا، ایک نحیف تے کمزور آواز دینا جڑا میں نو رب رب کہندا ہے، میں او دی سن کے پورے مجمع دے گناہ معاف کر دینا۔ یا اللہ اس مجمع دے بارے تیرا فیصلہ کیے۔ اللہ فرماتے نے میں کہنا او مرکزی مسجد دے اندر آن والے ہو، ہن میں اے نہیں ویکھنا اے بندہ بڑا گناہگار ہے، اے نہیں ویکھنا اے بندہ بڑا خطاکار ہے، اے نہیں ویکھنا اے دے پلے دے اندر بڑے گناہ موجود نے، میں کسے دی وجہ دے نالوں آج میں اس سارے مجمع نو جنت دا مالک بنا دواں گا۔ اے محض خطیبانہ جملہ نہیں، اے محض ہوائی گفتگو نہیں، اس واسطے فرمایا جماعت دے نال نماز پڑھو، جمعے واسطے مسجد دے اندر جاؤ، مقصد کیے میرے محبوب علیہ السلام نے فرمایا دنیا دے اندر ویک تو گندم پسان واسطے جانا، او دے اندر جو بھی ہوندے نے، او دے چ روڑ بھی ہوندے نے، او دے اندر ککھ تے تیلے بھی ہوندے نے، او دے اندر گندم بھی ہوندی ہے، لیکن جس وقت انہوں پیس دیتا جاندہ ہے تو سجنا پھر جڑا روڑ ہوندہ ہے او دا بھی مولک کنک دا ہی لگدا ہے، بولے ہو نا، اگر او دے اندر جو ہوندے نے او بھی مولک کنک دا ہی لگدا ہے، او دے چ مٹی ہوئے کہ مولک کنک دا پسن تو بعد لگدا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جدو تو صف دے اندر کھڑا ہو گیا، ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز۔ جدو اللہ دے دربار چاہ گئے تیرے نال ایم این اے کھلوتا ہے،
تیرے کھبے پاسے منسٹر کھلوتا ہے، تیرے سجے پاسے ایک عام آدمی کھڑا ہے، لیکن جدوں صف چ کھڑا ہوئے گا ایم این اے تینوں کونی نہیں مارے گا، پرے ہو جا، انہوں پتہ ہے اے رب دا دربار ہے۔ اچھی کہہ ذرا، اے اللہ دا دربار ہے۔ اس واسطے میرے محبوب علیہ السلام نے فرمایا ایک صف چاہ کے کھڑا ہو گیا، جمعہ ادا کرنے واسطے آ گیا، تیرے کھبے پاسے گناہگار کھڑے، سجے پاسے معصوم بچہ کھڑے، اللہ دی رحمت آن دیئے، رب دی رحمت آگے کہن دیئے ربا ایتر گناہگار ہے، ایتر معصوم بچہ معصوم عن الخطا ہے، یا اللہ کی کرا بخشن دیواری آ گئی ہے۔ اللہ فرماندے نے فرشتیا تینوں پوچھن دی لوڑ نہیں، اے رب دی رحمت ایسی ہے ہن ورن لگی ہے پوری مسجد تے ور جائے گی۔ ہن میں معاف کرن لگا، میں نہیں ٹاویں نو معاف کراں گا، میں نہیں ایتھے کھلوتے نے انہاں نو معاف کر دواں گا، پچھے والیاں نو معاف نہیں کراں گا، میری رحمت برس رہی ہے۔ یا اللہ کیوں؟ فرمایا اس واسطے بابا جی کہندے نے رحمت دا دریا الہی، رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا، جیک قطرہ والا بخش مینو تے کم بن جاوے میرا۔ او سجنا جدو رب دی رحمت برس دیئے، امیر نو نہیں دیکھ دے، غریب نو نہیں دیکھ دے، بڑے نو نہیں ویک دے، چھوٹے نو نہیں ویک دے، جدو اللہ دی رحمت برس دیئے میرا رب ایک گناہگار نو ویک کے بے برے نو ویک کے اللہ اپنی رحمت دی بارش کر کے انہاں بندیاں واسطے جنت دا فیصلہ کر دیندا ہے۔ اس واسطے میرے معزز سامعین آخر دے اندر صرف اینا کہاں گا، اے جمعہ دا دن بڑا مبارک دن، اے بڑی رحمت والا دن، احباب کوشش کر دینے جلدی تشریف لے آن دی، لیکن اے دے باوجود پھر بھی لیٹ ہو جان دینے، تو سا حضرات انہوں صرف اینا کہاں گا کوشش کریا کرو جدو بیان شروع ہو جائے اللہ دے دربار چاہ جایا کرو۔ بولو آؤ گے؟ اور پچھلے بھی بولو ذرا آؤ گے؟ کو انشاءاللہ کلے نہیں آنا، ایک ایک بندہ نال لے کے آنا ہے، لے آؤ گے؟ یار نو کہے وہ دنیا جو جاندے ہیں نا اسی آ جاؤ پھر پیزا کھان چلیے، اوے سجنا اے تے دنیا دا پیزا ہے جیڑا بیماریاں لاندا ہے، رب جنت دے اندر تینوں شراب طہور پلائے گا۔ رب جنت چ او نعمتاں او انگور ہونگے، دنیا دے اندر ایڈے بڑے بڑے تربوز ہوندے نے نا، انہاں تو بڑے بڑے جنت دے انگور ہونگے۔ کہہ دیو سبحان اللہ۔ وہ اتھے تے لینے ہی اوکھے ہوئے نے، 500 دے کلو کون لوے؟ اللہ فرماندے نے جمعہ پڑھ میں رب جنت تینوں انگوراں دے گچھے ایسے عطا کراں گا جیڑے پھڑ کے نہیں کھانے پینگے، آپ ہی منہ چاہ جانگے۔ کہہ دیو سبحان اللہ۔ آؤ گے جمعہ جی ٹائم واسط ٹائم نال ارادہ کر دیو۔ نمبر 2 اسی آکے باہر کھڑے ہو جانے ہیں، کدوں بیان ختم ہوئے پھر اندر آئیے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ جدوں خطبہ شروع ہو جاندہ نا عربی دا، ادوں فرشتے رجسٹر بند کر کے مسجد چ بہ کے خطبہ سن دے نے۔ تے او اگر تسی بات چاہو گے تے پھر او نا نہیں توڑا لکھیا جائے گا، لیکن توڑا 2 فرض ضرور ادا ہو جانگے۔ اس واسطے میں آج دا انتخاب کیوں کیتا؟ سانو اس چیز دی اہمیت دا پتہ چل جائے کہ ایسے جمعہ پڑھنا ہے کہ دی رضا واسطے، اور کہ دی رضا واسطے، اللہ دی رضا واسطے، کی حاصل کرنے واسطے؟ جنت حاصل کرنے واسطے، کی حاصل کرنے واسطے؟ سرکار دی شفاعت حاصل کرنے واسطے۔ کرو گے انشاءاللہ؟ اس واسطے ارادہ کرو یا اللہ آج تو بعد جمعہ ٹائم نہ پڑھنا مانگے، آپ بھی آؤ، بچیاں نو لے کے آؤ، دوست احباب نو دعوت دو، انشاءاللہ ایک گھنٹہ یا 50 منٹ مسجد دے اندر جڑے تسی گزارو گے نا، یہ ضائع نہیں ہونگے۔ انشاءاللہ ایک منٹ دا ذمہ دار ہوواں گا، تسی او کچھ لے کے جاؤ گے جڑا تیرے قبر چ بھی کام آئے گا، محشر دے میدان چ بھی کام آئے گا۔
کو انشاءاللہ۔ اس واسطے آئندہ جمعے تو کوشش کرو 12:55 تے بیان شروع ہو جائے گا، 1:50 تے انشاءاللہ ختم ہو جائے گا۔ خوش ہو؟ او بولو توڑا ٹائم ضائع نہیں کرنا، تُسی ٹائم نہ آؤ گے انشاءاللہ 50 تے بیان ختم ہو جائے گا، لیکن جے نہیں آؤ گے پھر بھی ختم ہو جائے گا۔ کہو سبحان اللہ۔ اس واسطے ناراض نہیں کرنا تو اللہ دی بارگاہ چ دعائے رب خالصتاً اپنی رضا